پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت ایک پاسے دنیا دا سب تھی بڑا جمہوری اور سیکولر ملک ہونے دا دعویدار ہے، لیکن دوے پاسے خود ہی اتھوں سیکولرزم اور جمہوریت دا جنازہ کھڑ دیتا ہے۔ نہ صرف بھارت دے اندر اقلیتاں مسلمان، سکھ، عیسائیاں اور دلتاں دی جان، مال، عزت و آبرو غیر محفوظ ہے۔ مسلمانوں کو NRC اور CAA جیسے کالے قانون پاس کر کے دیس نکالا دینا، لاؤ جہاد، حجاب اتے پابندی، مدارس اتے پابندی، گاں دے ماس اتے قدغن، مسجداں وچ نماز اتے پابندی اور بڑے بڑے اجتماعات وچ مسلمانوں کو قتل کرنا دے اعلانات ہو رہے ہیں، بلکہ مقبوضہ ریاست جموں کشمیر دے لوکاں اتے ذمہ تنگ کر دیتی گئی ہے۔ 5 اگست 2019 وچ کشمیر دی خصوصی حیثیت دی یک طرفہ فیصلے دی بعد بھارتی ہندو انتہا پسند حکومت سنو کیڑا ظلم جبر ہے جڑا حریت پسند کشمیری عوام اتے نہیں کیتا۔ ڈومیسائل دی قانون وچ ترمیم کر کے لکھاں دی تعداد وچ غیر ریاستی لوکاں کو ڈومیسائل سرٹیفکیٹ فراہم کیتے گئے۔ لوکاں دی زمیناں اتے زبردستی قبضہ، ریاست دے گیزٹڈ ملازمین کو برطرف کر کے BJP دے چیلے چانٹیاں کو تعینات کرنا، اردو دی جگہ ہندی زبان کو رائج کرنا، ریاستی جھنڈے کو ختم کر کے بھارتی ترنگا لہرانا، مسلمانہ دی شاندار تاریخ کو نصاب تعلیم تھی خارج کر کے غلیظ ہندوانہ سیاہ تاریخ کو داخل کرنا، مسلمانہ دے تاریخی مقامات دے نام تبدیل کرنا، متنازع حلقہ بندیاں، ملازمین دے حقوق تے ڈاکہ، اساتذہ کرام دی تذلیل و تحقیر، انسانی حقوق دے کارکناں اور صحافیاں دے کراؤں تے NIA دے چھاپے، ہجے بھارتی تعدیبی حربین اور ہتھ کنڈین جنہاں دے ذریعے اور ریاست تے مکمل کنٹرول کرنا چاہتا ہے۔ لیکن تاریخ کشمیر تے ڈونگی نظر رکھنا والے ماہرین دا آخنا ہے کہ بھارت دے تمام فرعونی حربے کسے بھی صورت وچ کامیاب نہیں ہو سکتے، یہ کہ ریاست جموں کشمیر دے عوام شعوری طور تے اس تحریک دے نال وابستہ ہے۔ جس طرح غیور کشمیری عوام سن گزشتہ 32 سالاں وچ بھارت دی ہر سازش کو پیوند خاک کیتا، اسی طرح مستقبل وچ بھی بھارت کو منہ دکھانی پیسی۔